اللہ الرحمن الرحیم کانو قلیلم من اللیل ما یہجعون۔ اس آیت مبارکہ دے اندر اللہ کریم نے اپنے نیک مخلص پرہیزگار متقی بندے کے بارے ارشاد فرمائے۔ اللہ ارشاد فرمائے دے کانو تھے قلیل تھوڑے، من اللیل رات کے وقت، ما یہجعون بسترے چھوڑ کے مسلے تے آویندے ہن۔ اللہ فرمیندے کہ او کم لوگ ہیں جڑے شروع تو گھن کے قیامت تک اپنے بسترے چھوڑ دے سن اور میں رب دی عبادت کرے سن رات دے وقت، تو فرمایا او ہو سن بہت تھوڑے۔ وبالاسحار هم یستغفرون، اللہ ارشاد فرمیندے کہ جس ٹائم وڈے ویلے دا وقت ہوندے، تہجد دا ٹائم ہوندے، اس ٹائم فرمایا میری بارگاہ دے وچ آ کے جھک ویندن، تہجد ادا کرن تے جھولیاں کھلار کے آدن یستغفرون، اے پالانا لیا سا کو معاف کر دے، اپنے گناہاں دی معافی منگدن۔ پتہ چلا کہ اے نیک لوگاں دا طریقہ ہے کہ اللہ دی بارگاہ دے وچ ہمیشہ ہی او جھکے رہن۔ وفی اموالہم حق للسائل والمحروم، اللہ کریم نے ارشاد فرمائے اگر انہاں دے بوہے دے اتے کوئی منگن والا سوالی آ ونے تو فرمایا او کو خیرات دے کے، او کو مال دے کے، اے نہیں سمجھتے کہ اساں اپنی طرفوں دیتے، بلکہ اے سمجھدن کہ سارے مال دے وچ انہاں دا حق ہے جڑا اپنا حق گھن کے ویندے پن۔ یہ نیک لوگاں دی نشانی ہے۔ اور چوتھی نشانی اللہ فرمیندے وفی الارض آیات للموقنین، فرمایا کہ زمین دے اتے فرمایا یقین والے لوگاں دے واسطے اساں نشانیاں رکھن۔ وفی انفسکم افلا تبصرون، اللہ کریم ارشاد فرمیندے کہ تو آپ کو میں نظر آواں نہ آواں، فرمایا کہ میری قدرت دا جری میری قدرت ہے، فرمایا کہ او تورے اندر شامل ہے، میری قدرت تمام تر انوار و تجلیات فرمایا تورے اندر شامل ہیں۔ وفی السماء رزقکم وما توعدون، اللہ فرمیندے میں آسمانہ دے تو پانی بھیجنا اور پانی بھیج کے تورے فصلاں اگینا، تواڈے جسم دی نشو نما ہوندی ہے۔ اللہ ارشاد فرمیندے تواڈے اے فصلاں اگا کے فرمایا میں تو کو رزق فراہم کرنا۔ وما توعدون، اللہ فرمیندے کہ رزق دا میں تواڈے نال وعدہ کیتے، او میں اپنا وعدہ پورا کرنا۔ فورب السماء والارض انہ لحق مثل ما انکم تنطقون، اللہ ارشاد فرمیندے کہ آسمان اور زمین دے رب دی قسم ہے، انہ لحق، فرمایا کہ اجرا قرآن نبی پاک علیہ السلام دے سینہ اطہر دے اتے نازل تھے، فرمایا اے حق کے مثل ما انکم تنطقون، فرمایا کہ اس کے اندر جو کچھ بھی بولا گئے، جو کچھ بھی بیان کیتا گئے، فرمایا او سوا حق دے اور کچھ بھی نہیں۔ تو پتہ چلا کہ اللہ دے جڑے نیک تے مخلص بندے ہونن، متقی تے پرہیزگار ہونن، او ہر وقت رب دی عبادت دے اندر مگر رہن۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ پاک ساکو بھی عمل دی توفیق عطا فرماوے، ما علینا الا البلاغ۔